رہے۔ میری مڈھ لا دی غربت سہیلی تے میں رت نی لایا۔ یار اساں فرض محبت قضا پڑھدے رہے۔ میری مڈھ لا دی غربت سہیلی تے میں رت نی لایا، تے کل رات وت مل گئے۔ میرے بچپن دا ہک پھٹیا بیلی تے میں۔ اور رات ڈھلدی گئی، رنگ نکھردے گئے، چن تے تارے وی ویہدے تے ہسدے رہے۔ رات ڈھلدی گئی، رات ڈھلدی گئی، رنگ نکھردے گئے، چن تے تارے وی ویہدے تے ہسدے رہے۔ ہک سجن تے سجن دی ملاقات ہے، ہک دوئے کولوں پچھدے تے دسدے رہے۔ اور کوئی دسیندا وی نہ تے مبارک دیوے، کوئی دسیندا وی نہ تے مبارک دیوے۔ میتھے ویلے دی انج مہربانی ہوئی، اوہدی ہر ہک ادا معجزہ بن گئی۔ ہک ضعیفی تے نازل جوانی ہوئی، اور خوشبوواں دی صف مقتدی بن گئی۔ اس امامت کرائی صبا دا۔ جی، خوشبوواں دی صف مقتدی بن گئی، اس امامت کرائی، سواد آ گیا۔ اور دل دیاں مرضاں میرے دل دی نگری وچوں اپنی نفری ہٹائی، سواد آ گیا۔ اور اکھی اکھی چ پیتی تے انج پی لئی، ہوش حالے دیوانے نوں آیا وی نہ۔ کائی دکھ سکھ دی پچھنی کجا رہ گئی، ہک دوجے نوں راحت بلایا وی نہ۔ یار مینوں کہیں کولوں اجکن دی کیہی لوڑ ہے، او پوری گزری سنائیساں خدا دی قسم۔ میرے کناں تے بانگاں دی آواز پئی، نیندر اگھڑی تاں سنجی حویلی۔ یار میرے کناں تے بانگاں دی آواز پئی، میرے کناں تے بانگاں دی آواز پئی، نیندر اگھڑی تاں سنجی حویلی تے میں رب ملایا تے کل رات رب مل گئے۔ میرے بچپن دا ہک پھٹیا بیلی تے۔ اچھا، دوویں دوہڑے جیہڑے نا، دو پاسے۔ رائے صاحب دوہڑے۔ اس جو وچ اج کل اوکھے ہن دینہہ رات گزارے لالیاں دے۔ اکا رہے نہیں کھوہ تے کھولیاں وچ پہلے وانگ بلارے لالیاں دے۔ اور جوگاں مگروں ویکھن منگدے ہن، کدی راحت اسارے لالیاں دے۔ اج اکھ توں اوہلے ہوندے ویندے نو منظر سارے لالیاں دے۔ اور جیہڑی حالت راحت شکاریاں دی، مک ونجنا ذات بٹیریاں دی۔ خود اپنی جنس نوں سانبھ لوین، ایہہ نہیں اوقات بٹیریاں دی۔ یار جیندی اپنی بولی دشمن ہے، جیندی اپنی بولی دشمن ہے، او ڈھونڈے کون نجات بٹیریاں دی۔ اس جرم وچ دینہہ دا ہتھ شت ہوسی، ہے قاتل رات بٹیریاں دی۔ جی۔ ایہہ آن جناب۔